بسم الله الرحمن الرحيم. दिलों की बहारें चमन मौलाना मजबूर अहमद पाकिस्तान मौलाना मजबूर अहमद अल्लाह अकबर। देखो कौन आया, देखो देखो कौन आया, मंजूर जीवे, मंजूर أشهد أن لا إله إلا الله، أشهد أن أشهد أن محمدًا رسول الله، أشهد حي على الصلاة.
لا إله إلا الله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني فهما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده. اللہ سبحانہ و تعالی دی تعریفات دے بعد بے شمار لا تعداد اور بے حد و حساب درود و سلام سید الانبیاء امام الانبیاء احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. سامعین محترم برادران معظم، اللہ احکم الحاکمین دی ذات عظیم نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا ہے سبحان الذی اسری بعبدہ. پاک ہے وہ ذات جس نے سیر کرائی اپنے بندے صلی اللہ علیہ وآلہ وسلم. احکم الحاکمین نے قرآن کریم دے اندر ایک اور جگہ تے ارشاد فرمایا قل سبحان ربی حل کنت الا بشر رسولا. میرے حبیب علیہ السلام اے لوگ جو طرح طرح دے مطالبات پیش کر رہے نے، تسی اس طرح کرو، تسی انج کر کے وکھاؤ، تسی اس طرح کر کے وکھاؤ پھر اسی مننا گے، تسی آسمان وال جاؤ اور اللہ پاک قرآن عطا فرما رہے ہون اور تسی حاصل کر رہے ہو وہ
پھر اسی مننا گے تواڈے واسطے فلاں چیز ہوئے، محل ہوئے، بغات ہون، انج کر کے وکھاؤ، نہراں چلا کے وکھاؤ، فلاں چیز ہوئے۔ تو اللہ سبحانہ و تعالی نے اپنے حبیب علیہ السلام نو فرمایا کہ اعلان فرما دیو، قل سبحان ربی، میرے حبیب علیہ السلام فرما دیو کہ میرا رب پاک ہے، حل کنت الا بشر الرسولا، میں بشر ہاں اور میں اس دا رسول ہاں۔ اللہ دا منو نے رسول بنایا ہے اور منو انسان بنایا ہے۔ انسانہ دے وچوں پاک پیغمبر علیہ السلام جیسا انسان کوئی نہیں، بشران دے وچوں پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک جیسا بشر کوئی نہیں۔ آواز وہی بھائی کرو جیڑی خطبے دے شروع وچ سی۔ پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی دے نالوں اللہ سبحانہ و تعالی نے کسے نو اچھا، بہتر اور برتر نہیں بنایا۔ قرآن کریم دے اندر اللہ رب رحمان نے فرمایا ہے اپنی ذات پاک دے بارے، لیسا کمثلہ شیء، فرمایا میری مثل کوئی نہیں، میں بے مثل ہاں، میں بے مثال ہاں۔ اللہ احکم الحاکمین وحدہ لا شریک نے ذات دے اندر بھی اور صفات دے اندر بھی، اور جیڑا شخص اس بات دی گواہی دیندا ہے اور نبی علیہ السلام دی بشریت، عبدیت اور رسالت دی شہادت دیندا ہے، اللہ سبحانہ و تعالی اس نو بڑی شان، بڑا مرتبہ، بڑا مقام عطا فرما دے نے۔ وضو کرن دے بعد جڑا شخص الفاظ کہے، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہم اجعلنی من التوابین وجعلنی من المتطہرین۔ نبی مکرم رسول معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جیڑا وضو کرن دے بعد الفاظ اپنی زبان وچوں ادا کردا ہے، اللہ احکم الحاکمین او دے واسطے جنت دے 8 دروازے کھول دیں دے نے۔ سبحان سامعین محترم، برادران معظم، آپ ہی تسی اس بات تے غور کرو، اجے سجدہ نہیں کیتا، اجے قیام نہیں کیتا، اجے رکوع نہیں کیتا، اجے نبی علیہ السلام دی ذات پاک تے درود پاک نہیں پڑھیا، اجے سلام نہیں پھیریا، اجے قیام نہیں کیتا، تو اللہ سبحانہ و تعالی نے جنت دے 8 دروازے کھول دیتے نے صرف انہیں الفاظ زبان وچوں ادا کرن دے نال، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آپ ہی دسو جدو اسی اللہ احکم الحاکمین نو سجدہ کرانگے، مالک دی خاطر قیام کرانگے اور نبی علیہ السلام دی ذات پاک تے درود پاک پڑھانگے، ساڈا اللہ کتنا مہربان ہوئے گا اور کتنا اجر اللہ عطا فرمانگے اور کتنیاں نیکیاں عطا فرمانگے۔ اجے انسان وضو کر کے اپنے مالک دے سامنے کھڑا ہوا ہے اور پھر زبان ہی جڑے الفاظ کہندا ہے اللہ اکبر۔ قاری سعید اللہ سعید صاحب حفظہ اللہ تعالی نے اذان سنائیے
میں اج رائے ونڈ پٹی برادران دی دعوت تے خطبہ جمعہ واسطے حاضر ہویا اور اس ٹاؤن دے اندر میرے دوستو آ کے اور اس میدان دے اندر حاضر ہو کے جو اذان قاری سعید اللہ سعید صاحب دی زبان وچوں سنی ہے ہاں تے میں رائے ونڈ مگر میرا تصور مکہ المکرمہ اور مدینہ المنورہ دے اندر سے او سما اور او بہار او محبت اور او پیار او بہاراں اور او آوازاں اور او رونقاں اور او رحمتاں اور او برکتاں او خاص اللہ کریم نے مکہ المکرمہ واسطے رکھیاں نے اور مدینہ المنورہ واسطے رکھیاں نے مگر آج اوہی اذان جیڑی حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو محذورہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ پاک پیغمبر علیہ السلام دے صحابہ جیڑی اذان کہیں دے سان اور وہ اذان اللہ اکبر تو شروع دی سی آج وہی اذان اس مقام پہ اس میدان دے اندر سنائی گئی ہے اور میرے دل دے اندر ایک تصور آ رہا سی رائے ونڈ دے دوستوں اور عزیزوں اور بھائیوں اے گناہگار عاجز انکسار اور بے علم بے عمل بے عقل تواڈے سامنے جڑا کھڑا ہے ایک تصور آ رہا سی اللہ منصور ممبر تے اور قاری سعید اللہ سعید صاحب اذان کہہ رہے ہیں او کیا سما او کیا بہار او کیسی کڑی او کیسا دن او کیسا ٹائم او کیسا منظر او کیسیاں گلاں او کیسیاں باتاں اور او کیسا وقت ہوئے گا کہ جدوں حضرت بلال اذان کہہ رہے ہونگے رضی اللہ تعالیٰ عنہ اور پیارے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم ممبر تے تشریف فرما ہو میرے عزیزوں اور بھائیوں انتر نکار دے میرے عزیزوں اس بات نو ذہن وچ رکھو میں ایک گزارش کراں عقیدے دی بات اذان دے نال کوئی چیز نہ ملاؤ اذان پاک پیغمبر علیہ السلام دے دور دے اندر جتو شروع ہوئی ہے نا اللہ اکبر پاک پیغمبر علیہ السلام دے دور دے اندر ایتھو شروع ہوئی ہے ہر مسلمان پاک پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھنے والا ہر مسلمان نبی علیہ السلام دی ذات پاک دے نال محبت تے پیار دا دعویٰ کرنے والا ہر مسلمان پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دے نال محبت تے پیار دا دعویٰ کرنے والا وہ کی کرے جنہوں بھی اذان کرے یہ تو شروع کرے اللہ اکبر اے پاک پیغمبر علیہ السلام دے دور دی اذان ہے اور ایک بات اور بھی ذہن وچ رکھو خدا را میری اپیل ہے درخواست ہے اور گزارش ہے پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نے جو بات فرما دی تھی ہے انہوں پلے بنیا جائے انہوں جناب سینے لایا جائے او دے تے عمل کمایا جائے او دے نال وابستہ ہویا جائے اور او دے نال اپنا تعلق جوڑیا جائے او دے تے انسان جم جائے او دے تے جان قربان ہو جائے جہان جاندہ تے جائے دوستو جان جاندی تے جائے مگر محمد عربی والی اذان نہ جائے صلی اللہ علیہ وآلہ وسلم جو آپ نے فرما دیتا ہے او دے تے عمل کرنا ہے اگے سنو پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نے دو چیزاں دو عیداں دے بارے فرمایا عید الفطر
اور عید الاضحیٰ پتری دی آواز خراب نہ کر بھئی اگے آواز صحیح سی وہ آواز رہن دے بار بار انہوں چھیڑنا ملک ساڈا بڑا چنگا ہے ساڈے حکمران ساڈے ملک نو چھیڑ کے خراب کر دینے میری پتری ساؤنڈ تیرا بڑا ودیا ہے ایک تھان تے رہن دے بار بار دی چیکنگ جیڑی ہے نا وہ چھڑ دے ساری کائنات دے سردار آمنہ دے لال پیکرے حسن و جمال صاحب شرف و کمال علیہ السلام دی ذات پاک نے عید الفطر اور عید الاضحیٰ دو چیزاں دو عیداں پاک پیغمبر علیہ السلام نے بیان فرمائیاں عید الفطر اور عید الاضحیٰ حافظ کارک صاحب میر محمدی الحمدللہ شیخ محمد اصغر صاحب میر محمدی تشریف فرما دو عیداں پاک پیغمبر علیہ السلام نے بیان فرمائیا عید الفطر اور عید الاضحیٰ اے ہے فرمان مصطفیٰ اے دو چیزاں رب نے کیتیاں عطا اور فرمایا مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اور صحابہ اکرام نے انہاں دو چیزاں نو اپنایا بدر والے احد والے خندق والے خیبر والے حنین والے مہاجرین و انصار نبی علیہ السلام دا ایک یار انہوں نے دو چیزاں اپنائیاں دو عیداں اپنائیاں عید الفطر اور عید الاضحیٰ میں گزارش کراں وڈے جاؤ ٹکے جاؤ مر جاؤ سولی تے چڑھ جاؤ کیما ہو جاؤ ساری عمر جیل چ گزر جائے اور ساری عمر دکھ اور مصیبت امتحان اور ازمائش آ جائے سارا جہان بھی قربان اپنی جان بھی قربان مگر تیسری عید کدی نہ آکھیا جے اور تیسری عید کدی نہ بنایا جے اور تیسری عید دا کدی بھی کولوں میرے دوستو وعدہ نہ کریا جے اگر چاندے ہو سونے دے حبدارہ میں شامل رہیے جو آپ فرما گئے نے او دیتے جم جاؤ ڈٹ جاؤ جہان ایک پاسے ہو جائے مصطفیٰ دے فرمان تے فرق نہ آئے دو چیزاں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے دو عیداں بیان فرمائیاں پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نے فرمایا عید الفطر اور عید الاضحیٰ آؤ دوستو چھڑی بات توڑے گوش گزار کرنا چاہنا نماز شروع ہو گئی اللہ اکبر سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نے چھڑے الفاظ فرما دیتے نے سمجھا دیتے نے سبحانک اللہم و بحمدک اللہ دی پاکیزگی بیان کرو مالک دی پاکیزگی بیان کیتی جائے احکام الحاکمین دی عظمت دا تذکرہ کیتا جائے میں انشاءاللہ الرحمن لفظ سبحان تے گفتگو کرانگا ساڑا مالک کون ہے ساڑا خالق کون ہے ساڑے اللہ دی پہچان کیا ہے ساڑے مالک دی میرے دوستو تعریف کیا ہے سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک سبحان اللہ تسی پاک ہو اللہ جی تسی پاک ہو میں گزارش کراں اس پاک ذات دے نال احدیہ تعلق قائم کریے حضرت مولانا میاں باقر رحمت اللہ علیہ بڑے اللہ دے ولی سن بڑے اللہ دے پیارے سن بھائی محمد اسحاق پٹی صاحب گل سنن والی جے بھائی جمیل پٹی صاحب بات سنن والی جے خالد خان صاحب توجہ فرمایا جے شیخ آصف صاحب توجہ فرمایا جے گل سنن والی جے ساری کائنات دے سردار احمد مجتبہ علیہ السلام نے جس رحمان دا سانو تعارف کرایا ہے تے لوگاں نے کس طرح اس رحمان دے نال تعلق قائم کیتا ہے میاں باقر رحمت اللہ علیہ میں کہ دعا پہ کر دینے لفظ سنیا جی اللہ جی تسی پاک اللہ جی تسی پاک اللہ جی تسی پاک قاری ظفر صاحب دھیان کرنا اللہ جی تسی پاک اللہ جی تسی پاک دعا ہو رہی ہے دعا دے الفاظ ویکھو اے اہل حدیثوں اور تو اڈے وڈے دعاواں کس طرح کر دے سن
اللہ جی تسی پاک، اللہ جی تسی پاک، اللہ جی تسی پاک، اللہ جی تسی پاک. بندہ ایک سندا پیا تے سنی جا رہا ہے. 10 منٹ گزر گیا ہے، 15 منٹ گزر گیا ہے، آدھا گھنٹہ گزر گیا، پونا گھنٹہ گزر گیا، گھنٹہ گزر گیا. میاں باقر رحمت اللہ علیہ کہہ رہے نے اللہ جی تسی پاک، اللہ جی تسی پاک، اللہ جی تسی پاک. بندہ کہندا ہے سوئی صاحب میاں صاحب اگے لفظ ہی کو نہیں بول دے. میں اے ہوئی کہیں جاندے ہو اللہ جی تسی پاک، اللہ جی تسی پاک، اللہ جی تسی پاک، اللہ جی تسی پاک. نالے کہن اللہ میں راضی، اللہ میں راضی، اللہ میں راضی، اللہ میں تیرے تے راضی، اللہ میں تیرے تے راضی، اللہ میں تیرے تے راضی. اللہ جی تسی پاک، اللہ جی میں تواڈے تے راضی. بار بار کہی جان. بندہ کہتا جی یہ ہوئی کہی جاندے ہو اللہ جی میں تواڈے تے راضی، اللہ جی میں تواڈے تے راضی. اگے کچھ نہیں کہندے. رو پے اکھاں چوں آنسو آ گئے. رائے وینڈ والے ہو، رائے وینڈ والے ہو، پروانے ہو، غور کرو. میاں باقر رحمت اللہ علیہ رو پے آپ دیدہ ہو گئے، اکھاں وچوں آنسو آ گئے. فرمان لگے 1 گھنٹہ 2 گھنٹے 4 گھنٹے 10 گھنٹے دی بات نہیں، میں ساری عمر اے ہوئی کہندا رہاں اللہ جی میں راضی، اللہ جی میں راضی، اللہ جی میں راضی. میرے کو حق ادا نہیں ہوندا. اور میرے مالک نے ایک واری بھی فرما دیتا نا کہ جا میاں میں بھی راضی. گل بن جائے گی. محمد یعقوب پٹی صاحب میرے بزرگوں گل سننے والی جی میاں صاحب کے الفاظ دیکھو. اللہ پاک نے ایک بار، اللہ پاک نے ایک بار فرما دیتا، مالک نے ایک دفعہ فرما دیتا جا میاں میں بھی راضی، جا میاں میں راضی، جا میاں میں راضی. تو گل بن جائے گی. میرے دوستو اور عزیزو اس مالک نال اپنا تعلق قائم کریے، اپنا اس مالک نال اپنا تعلق قائم کریے. اور میری پتری سون ڈالیا جدو خطبہ شروع کیتا ہے وہ آواز کیوں نہیں تو کردا؟ وہ آواز کر جدو خطبہ شروع کی. تیری مہربانی آ ہاتھ بنا لے تے یا اورا مینوں اوتھے با کوئی نہ کوئی تے کر. حضرات توجہ فرمانا ذرا. آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال احمد مجتبی محمد مصطفیٰ. پڑھو پڑھو سارے صلی اللہ علیہ وآلہ وسلم. دی ذات پاک نے اللہ دیا تعریفاں دسیاں نے، مالک کائنات دیا تعریفاں دسیاں نے. سننا ذرا. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کلمتان حبیبتان. پاک پیغمبر علیہ السلام فرما دے نے 2 کلمے مالک نو بڑے پیارے لگ دے نے، مالک نو بڑے پیارے. ایتھے ٹھیک ہے. مالک نو بڑے پیارے لگ دے نے 2 کلمے کلمتان حبیبتان. 2 کلمے مالک نو بڑے پیارے لگ دے نے، بڑے سونے لگ دے نے. زبان تے بڑے ہولی، میزان دے اندر بڑے پاری. 2 کلمے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کلمتان. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا 2 کلمے رحمان نو بڑے پیارے لگ دے. اللہ احکام الحاکمین نو بڑے پسند نے. میزان دے اندر بڑے پاری اور زبان دے اتے بڑے ہولی. وہ 2 کلمے کیڑے؟ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. کسرت دے نال اے پڑھ دے رہا کرو سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. اے بڑے پیارے کلمے، اے بڑے پیارے الفاظ، اے بڑے پیارے جملے. اے جملے نے پیارے نے. مینوں آپ ہی دسو کہ اے پڑھن والے رحمان نو کنے پیارے لگ دے ہون. مالک نو جملے بڑے پیارے لگ دے نے، پڑھن والے رحمان نو کنے پیارے لگ دے ہون گے. اج ایک گل ہور ایک میرا یار سنا رہا سی، شاعر اسلام محمد یا عمیر صاحب بہاول پوری حفظہ اللہ تعالی. کہندا استاد جی میں نے ایک بندے جملہ دسیا بڑا پیارا جملہ، بڑے پیارے بڑے سونے الفاظ. کیسے الفاظ؟ اللہ شان عطا فرمائے،
اللہ دی ذات نہ بھولو اللہ شان عطا فرمائے او دی مخلوقات نو نہ بھولو اللہ شان عطا فرمائے تے اپنی اوقات نہ بھولو خدا دی قسم کیسا پیارا جملہ ہے مالک سونا شان عطا فرمائے اللہ دی ذات نو نہ بھلایا جے مالک عزت عطا فرمائے او دی مخلوقات نو نہ بھلایا جے عرش والا مقام عطا فرمائے اپنی اوقات نو نہ بھلایا جے مالک اگے ڈگ جاؤ مالک اگے نیویں ہو جاؤ ہورو دا شکریہ ادا کرو ہورو دے نال محبت پالو جملے ہوندے نے او دل دے اتے اثر کر جاندے نے الفاظ ہوندے نے جڑے دل دے اتے اثر کر جاندے نے ایک پٹھان نے نا خالد خان صاحب ایک پٹھان نے شعر لکھیا ٹرک دے مگر دل ٹھر گیا ایسا جملہ پیارا بعض دفعہ ایسا ہوندہ ہے بعض دفعہ ایسا ہوندہ ہے ٹرک مگر لکھیا ہویا جملہ دل ہلا دیندہ ہے دیوار تے لکھیا ہویا جملہ دل ہلا دیندہ ہے بعض دفعہ ایسا ہوندہ ہے اخبار دا لفظ دل ہلا دیندہ ہے بعض دفعہ ایسا ہوندہ ہے پہلوان دا جملہ انسان دا دل مسلمان دا دل ہلا دیندہ ہے پٹھان نے پتہ کی لکھیا سی ٹرک دے مگر کہندہ پھول ہے گلاب کا نرمی سے توڑنا پھول ہے گلاب کا نرمی سے توڑنا جان چلی جائے مگر نماز نہ چھوڑنا خدا دی قسمیں میرا تو خیال ہے کوئی رائیونڈ دے ہی پٹھان ہونا ہے جنہیں جملہ لکھیا ہوئے گا کمال یار پشاور دا پٹھان ہوئے یا جناب میرے دوستو جھڑی جگہ دا پٹھان ہوئے پر جملہ کمال درجے دا میرا دل کیتا خان صاحب دی گڈی دے سامنے ٹرک دے سامنے کار کھڑی کرا کہاں خان صاحب باہر آؤ میں تو انہوں جپی پانی ہے تو آڑے کولوں دعا کروانی ہے تو آڑے کولوں دعا لینی ہے تو انہوں دعا دینی ہے میں تو انہوں ملنا چاہنا پھر میں ڈر گیا کتے پٹھان مارے نا تے اے نہ کہے تو کتنا بیوقوف مولوی ہے یہ روڈ ہے یہ جفی ڈالنے والی جگہ نہیں ہے میں ڈر گیا میں ہو نہ ہوئے جفیاں پاندہ پاندہ ڈانگا کھالا تو خیر دوستو محبت والا جملہ پیار والا جملہ پھول ہے گلاب کا دھیان نال سنے آجے پھول ہے گلاب کا نرمی سے توڑنا پھول ہے گلاب کا نرمی سے توڑنا جان چلی جائے مگر نماز نہ چھوڑنا ایک دعا کر دیو ہاں خطبہ جمعہ اور خطبہ جمعہ دے اندر پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کڑی ایسی ہوندی ہے جس کڑی دے اندر اللہ دعا قبول فرما دینے مالک مہربان ہو جان دینے اللہ کریم دعا نو منظور فرما دینے دعا کر دیو ہاں اللہ سارے مسلمانوں نو 5 وقت دا کی نال 6واں ٹائم تہجد دا اللہ 6 وقت دا نمازی بنا دے سارے مل کے کہو آمین جملہ ہندہ بعض دفعہ انسان دی زبان وچوں نکل جاندہ ہے علامہ اقبال رحمت اللہ علیہ علامہ اقبال رحمت اللہ علیہ نے بڑا پیارا جملہ بولے ہے لفظ سننا ذرا علامہ اقبال فرمانے نے بستر سے اٹھ کر مسجد میں نہیں آ سکتے اقبال حالانکہ اقبال بڑا پکا نمازی سی بڑا پکا نمازی فجر دے ٹائم ظہر دے ٹائم عصر دے ٹائم مغرب دے ٹائم عشاء دے ٹائم تہجد پڑھنے والا علامہ اقبال بڑا پکا نمازی مگر اپنے آپ نو کی کہہ رہے کہ اپنے آپ نو رہا سمجھا سانو رہا آکھاں تینوں تے سمجھاواں نو سانو سمجھا رہے نے پتہ کی کہہ رہے نے بستر سے اٹھ کر مسجد میں نہیں آ سکتے اقبال فجر دی اذان سننا ہے پر تیرے کولوں گھروں اٹھ کے مسیتے نہیں آیا جاندہ بستر سے اٹھ کر مسجد میں جا نہیں سکتے اقبال قبر سے اٹھ کر جنت میں جانے کی تمنا رکھتے ہو قبر وچوں اٹھ کے سیدھا جنت جان دیاں خواہشاں پہ رکھنا ہے
تے اذان سن کے تینوں مسجد دے گوانڈوں اپنے مکان وچ اٹھ کے رحمان دے گھر وچ آن دی توفیق نہیں، جنت جان دیاں امیداں رکھنا۔ کیا علامہ اقبال رحمت اللہ علیہ دے الفاظ، ایک بندہ بڑا سمجھدار بندہ، بڑا سیاڑا تے بڑا دنا، بڑی پیاری گل کرتا، جملے صرف 3 نے مگر مولانا عبدالحمید محمدی صاحب غور کریا جے جملے ہلا دین والے جملے نے، بڑا پیارا کلمہ، بڑا پیارا جملہ، زیر بن صبر نہ بن، رائے ونڈ والے ہو غور کریا جے، زیر بن صبر نہ بن، قاری سعید اللہ سعید صاحب سننے والی بات جے، زیر بن صبر نہ بن، کبھی پیش بھی ہوگا، زیر بن صبر نہ بن، کبھی پیش بھی ہوگا، زیر تھلے ہوندی ہے صبر اتے ہوندی ہے، شاعر کہندا ہے نیویں رہ اچا نہ ہو، ایک دن آنا ہے تو سارے جہان دے نالوں اچے دے سامنے پیش ہونا ہے۔ کیا جملہ ہے میرے عزیزوں، اس مالک نال اپنا تعلق قائم کرو۔ سنو میں جڑی بات تواڈے گوش گزار کرنا چاہنا، او سبحان ذات سنو ذرا، هو اللہ الذی لا الہ الا ہو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم، هو اللہ الذی لا الہ الا ہو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ۔ اللہ نے اپنا تعارف کرائے، میں عزیز ہاں، میں جبار ہاں، فرمایا میں خالق ہاں، میں مالک ہاں، میں سبحان ہاں، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ اور گل سننا، ساری کائنات دے سردار جدوں پاک پیغمبر علیہ السلام رکوع جاندے ہون گے نا، آپ نے رکوع فرمایا، مالک دے سامنے جھک گئے، پاک پیغمبر علیہ السلام مالک دے سامنے جھک گئے اور جملہ کی بولیا، سبحان ربی العظیم سبحان ربی العظیم سبحان ربی العظیم۔ مینوں دس، تو سردار ہے، تو بہت بڑا جاگیردار ہے، تو بہت بڑا افسر ہے، بہت بڑا عالم، تو بہت بڑا نواب ہے، پر ایک گل سن لے ذرا، تو کہنا ہے میرے کپڑیاں نو وٹ نہ پہ جان، ساری کائنات دا نواب تے اللہ دی بارگاہ دے سامنے، اللہ دی بارگاہ چ رب دے سامنے چکیا ہے، باقی میں نو دس کیڑا نواب ہے جیڑا میری سرکار تو وڈا نواب۔ پاک پیغمبر علیہ السلام ساری کائنات دے سردار صلی اللہ علیہ وآلہ وسلم صدقے جاواں رکوع گئے، نظرہ دھیان کرنا، رکوع دے اندر جڑے الفاظ سبحان ربی العظیم سبحان ربی العظیم سبحان ربی العظیم، پاک پیغمبر علیہ السلام سجدے چلے جاندے، سجدے دے اندر جڑے الفاظ سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی، صدقے جاواں اللہ دیاں حمداں، اللہ سبحانہ و تعالی دیا حمداں اور تعریفاں کیتیاں جا رہی ہیں، پاک پیغمبر علیہ السلام رب دیا تعریفاں کر رہے ہیں، مالک دی پاکیزگی بیان کر دینے پہ۔ مینوں ایتھے گل یاد آئی، اللہ نال اپنا تعلق انج دا قائم کرو، اللہ اکبر۔ سفیان بن عیینہ رحمت اللہ علیہ، سفیان بن عیینہ رحمت اللہ علیہ، تو اتحان نال سننا ذرا، بہت بڑے محدث، بہت بڑے ولی اللہ، بہت بڑے عظیم انسان، پاک پیغمبر علیہ السلام دے حبدار، اللہ سبحانہ و تعالی دے بہت بڑے عبادت گزار۔ ذرا دیکھیا جے، دعا کر دن پہ 11 سال دی عمر وچ اللہ نے حج کرا دیتا، عمر 11 سال، مالک نے
مالک نے حج کرا دیتا پاک پیغمبر علیہ السلام دا حبدار اللہ دا عبادت گزار مولانا صدقے جاواں سفیان بن عیینہ رحمت اللہ علیہ 11 سال دی عمر میں مالک نے حج کرا دیتا مالک نے مکہ وخا دیتا مالک نے مدینہ وخا دیتا میں بھی ایک دعا کرنا تسی سارے مل کے آمین کہو اللہ سارے انو مکہ مدینہ وخائے سانو رب نے بولایا سی چلے حج نو تو جو فرمایا جی سانو رب نے بولایا اسی چلے حج نو ساڈی اے ہوئے دعا اللہ لے جائے سب نو جدوں جہاز وچ بہ کے اسی مکے جاواں گے بیت اللہ دے دوالے پھر چکر لاواں گے گل پا کے احرام لا کے اپنی پگ نو سانو رب نے بولایا اسی چلے حج نو اینو یار پرا کر دیو کی مسئلہ یار اینو انجی لا دے رات نو لا لواں گے اینو لا چھڑو حضرات توجہ فرمانا ذرا اسی حاضر تیرے در تے سونیا تیرے گھر جیا اور نہیں کوئی گھر سونیا دے حمد دی توفیق ساڈی شاہ رب نو سانو رب نے بولایا اسی چلے حج نو تے گل سن والی جے لباس قبر والا اج اسی پا کے آئے ہاں سارے دنیا دے فکر مکا کے آئے ہاں ختم کر کے آئے اسی اپنی سج دھج نو سانو رب نے بولایا اسی چلے حج نو سفیان بن عیینہ رحمت اللہ علیہ حج کرنے واسطے چلے گئے 11 سال دی عمر حج کر لیا دعا ہو رہی پروانے ہو دعا ہو رہی دعا دے الفاظ سننا ذرا توجہ نال دعا دے الفاظ یا اللہ اے حج میرا آخری حج نہ بنائی مینوں پھر بھی ایتھے لے آئی الفاظ دیکھیں اگلا سال آیا رب نے پھر حج کرایا پھر جناب اوہی دعا اگلا سال آیا پھر حج رب نے کرایا اوہی دعا اگلا سال آیا پھر رب نے حج کرایا پھر اوہی دعا رائے ونڈ والے ہوں دھیان کرنا توجہ فرمانا ذرا نہ 1 نہ 2 نہ 4 نہ 5 نہ 7 نہ 10 نہ 20 نہ 25 نہ 30 نہ 35 نہ 40 نہ 42 نہ 48 نہ 50 نہ 55 نہ 60 نہ 65 نہ 70 نہ 72 نہ 75 کائنات دے رب سونے نے 80 حج کرائے ہر سال آج اور ہر سال کہن یا اللہ میرا حج آخری نہ بڑھائی 80 حج ہو گیا نا جدوں فرماندے نے میں پھر دعا کرن لگا مینوں اللہ کو شرم آ گئی کہ مالک کتے یہ نہ کہے بھی تو چنگا چمبڑے ہیں ہر باری پھر نہ میں یا اللہ پھر لے آئی اے اونا دی اپنی سوچ سی مگر مالک تے ہوئے کہندہ ہے جتنا منگو اتنا دیاں گا جنی واری منگو عطا کرانگا خوش ہووانگا راضی ہووانگا مہربانا بڑا قدردانا بڑا عظیم الشانا الہا تو اڈا حاجت رواہا تو اڈا مشکل کشاہا فرمایا نہ منگو گے میں ناراض ہو جاواں گا جنہ منگو گے عطا بھی کراں گا تے راضی بھی ہوواں گا سبحان ایڈا مہربان اللہ میرے عزیزو اس اللہ نال سانو اس طرح دا پیار پانا چاہیے توجہ فرمانا ذرا رب کائنات نے فرمایا میں زمین دے اندر خلیفہ بنانا چاہنا کہ اللہ پاک نے جدو یہ بات فرمائی فرشتے پتہ کی کہنے لگے سنیا ذرا فرشتے کہنے لگے قالوا اتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء ونحن نسبح بحمدک ونقدس لک قال انی اعلم ما لا تعلمون
مالک کائنات نو فرشتے کہنے لگے یا اللہ نہ بڑا روڑا پہ جائے گا، لالا لالا ہو جائے گی، بو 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 ہو جائے گی، پھڑ لو ہو جائے گی، پہ جو لے جو لمیاں پا دیو، مار دیو، اٹھا دیو، جلا دیو، روڑا پہ جائے گا۔ مالک نے فرمایا تسی فرشتے ہی رہو، اعلان بنو، جو منو پتا ہے تانوں گوانڈیاں نو بھی نہیں پتا۔ فرمایا جو میں جاننا تسی نہیں جان دے، جو میں جاننا تسی نہیں جان دے، جو میں جاننا وا تسی نہیں جان دے۔ ایویں کئی بندے قسمیں چنگے پلے ہو گئے۔ بزرگو اب ویکھو ہاں میرے ہاتھ دی لکیر کتھے جاندی ہے، میں لینوں پار جاندی۔ کوئی گل کرنے والی بھی کریا کرو، کوئی چنگیاں گلاں کر لیا کرو، اچھیاں گلاں کریا کرو۔ خالد خان میں تیرے تو صدقے جا جدا عقیدہ اتنا پیارا ہے، سنو ذرا قرآن۔ اللہ پاک فرما دے رہے یا ایوہ الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوہ لعلکم تفلحون۔ اے ایمان والے ہو، اے ایمان والے ہو، اے ایمان والو، تو آڈے تے شراب حرام، تو آڈے تے جوا حرام، قسمت ازمائی کرنا کرانا حرام، غیر اللہ دی پوجا تو آڈے تے حرام ہے۔ انہا چیزاں تو بچ جاؤ، انہا چیزاں تو گریز کرو، انہا چیزاں تو پریز کرو۔ فرمایا میں تو انہوں جنت عطا کر دیاں گا، چار چیزاں کو بچ جاؤ، 8 دروازیاں والی ساڑے کو جنت لے لو۔ چار چیزاں تو گریز کرو، چار چیزاں تو پرہیز کرو، چار چیزاں تو اجتناب کرو، چار چیزاں دے نیڑے نہ جاؤ۔ غیر اللہ دی پوجا، قسمت ازمائی کرنا کرانا، اور فرمایا شراب، اور فرمایا جوا نیڑے نہ جاؤ۔ چار چیزاں تو بچا کرنا تہاڈا کام ہے، اور 8 دروازیاں والی جنت عطا کرنا ساڈا کام ہے۔ سبحان اللہ۔ مالک کیڈا مہربان ہے، میرا مالک سونا کتنا مہربان ہے۔ دوستو آؤ سنو ذرا، پاک پیغمبر علیہ السلام دی ساتھ پاک کو ایک بندہ آیا، صحابی آیا رضی اللہ تعالی عنہ، پاک پیغمبر علیہ السلام کو وظیفہ پوچھن واسطے آیا۔ سونیو مینوں وظیفہ دسیا جائے، مینوں وظیفہ دسیا جائے، میں وظیفہ پوچھنا چاہنا۔ پاک پیغمبر علیہ السلام نے وظیفہ دسیا، وظیفہ سن لو تے سارے یاد کر لو، رائے وینڈ والے ہو سارے یاد کر لو۔ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ وظیفہ یاد بھی سارے کرے آج، یاد بھی سارے کر لو۔ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ نبی علیہ السلام نے کڈے سونے وظیفے دسے، کڈے پیارے وظیفے دسے۔ سنو ذرا میرے دوستو توجہ فرمانا، پاک پیغمبر علیہ السلام دی ملاقات جس وقت میرے دوستو ابراہیم علیہ السلام دے نال پاک پیغمبر علیہ السلام دی ملاقات ہوئی، میں صدقے جاواں آسمان تے ملاقات ہوئی۔ سبحان اللذی اسرا بعبدہ، جس وقت ملاقات ہوئی حضرت ابراہیم علیہ السلام نے کی آکھیا، کی فرمایا، کیڑی گل کی تھی سنیا جے ذرا۔ انہوں نے فرمایا سونیو اپنی امت نو میرا سلام آکھیا جے۔ ہائے ہائے کیا بات ہے امتیاں دی، کیا بات ہے امتیاں دی۔ سونیو اپنی امت نو میرا سلام آکھیا جے۔ اگلی گل سننا ذرا، ایتھے جناب نواز شریف دا پیغام آ جائے، سلام آ جائے، شہباز شریف دا جناب سلام آ جائے، زرداری دا سلام آ جائے، مشرف دا سلام آ جائے، عمران خان دا سلام آ جائے۔ کیا بات، اینو عمران خان دا سلام آیا ہے۔ سنو ذرا
میں صدقے جاواں اس امت دی شان تو جنہاں نو ابراہیم علیہ السلام نے سلام کر لیا. فرمایا میرا سلام دینا نال ایک پیغام دینا. جنت ایک چٹیل میدان ہے، کھلی جگہ ہے، وسیع و عریض ایک میدان ہے، او دے اندر بوٹے تساں آپ لانے نے رحمان دی مدح کر کے رحمان دی تعریف کر کے. سبحان اللہ. پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نے فرمایا انہوں وظیفہ دسیا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. دھیان کرنا ذرا مالک نال ایہو جہا تعلق قائم کرو، اللہ دیا حمداں دے ترانے گایا کرو، مالک دے نال ایہو جی محبت اور ایہو جہا پیار پالو. اور میں صدقے جاواں نماز تو بعد جو سلام پھر دا نا پاک پیغمبر علیہ السلام نے وظیفہ دسیا السلام علیکم ورحمت اللہ، السلام علیکم ورحمت اللہ. دھیان کرے آج ذرا بلند آواز نال کہنا ہے اللہ اکبر، اور 3 مرتبہ بلند آواز نال کہنا ہے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ، اور 1 مرتبہ کہنا ہے اللہ اکبر. میرے دوستو اگے سنیا جی 33 مرتبہ سبحان اللہ، 33 مرتبہ سبحان اللہ، اور 33 مرتبہ الحمدللہ، اور 33 مرتبہ اللہ اکبر، اور 1 مرتبہ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر. اے پڑھ کے پورا کرنا ہے. میں صدقے جاواں جیڑا بندہ اے وظیفہ کر لیندا ہے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کائنات دا رب گناہاں نو معاف فرما دیندا ہے، سمندر دی جھگ دے برابر بھی گناہ ہون تے رب معاف فرما دیندا ہے. کیسے وظیفے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک نے دسے آپ اپنی بیوی نو گھر چھڈن واسطے جا رہے ہیں. دھیان کرنا آپ بیٹھے نے اعتکاف، پاک پیغمبر علیہ السلام اعتکاف بیٹھے سن. میں صدقے جاواں کدے خطبہ ارشاد فرما رہے نے، امامت کروا رہے نے، فجر ظہر عصر مغرب عشاء تہجد پڑھ رہے نے، صلح کروا رہے نے، صدقے جاواں جنازہ پڑھا رہے نے، اور خطبہ نکاح پہ پڑھ دے نے، تربیت فرما رہے نے، صحابہ دی تربیت فرما رہے نے. حسن و حسین رضی اللہ تعالی عنہ دے نال کھیل دینے پہ، عنہما دے نال کھیل دینے پہ، اور ایڈا مصروف سونا نبی اعتکاف بہ گیا، مالک نو منان واسطے اعتکاف بہ گیا. حالانکہ دسیا تے سانو ہے نا سونے نو تے اگے ہی اللہ نال پیار بڑا سی. فرمایا او میرے امتیو مالک نو راضی کرے آجے، مالک نو خوش کرے آجے. لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا. میں صدقے جاواں اعتکاف بہ گئے، آپ دی اہلیہ، آپ دی زوجہ محترمہ، میری تیری روحانی اماں جان آپ نو ملن واسطے آئیاں. آپ ان گھر وال چھڈن واسطے جا رہے نے. جس وقت جا رہے نے رستے دے اندر 2 صحابی ملے. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے تہاڈی روحانی ماں ہے، میری بیوی ہے. پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نے جو یہ الفاظ کہے صحابی دووے بول کے نہ لفظ سنیا نے کہیں دے نے سبحان اللہ سبحان اللہ. سونیو اللہ پاکے، سونیو اللہ پاکے، سونیو اللہ پاکے. بھلا ساڈے دل کئی ایسی ویسی بات آ سکتی ہے، ایسی ویسی گل آ سکتی ہے. پوچھو علماء کرام کولو، مولانا اصغر صاحب کولو پوچھو، حافظ طارق صاحب کولو پوچھو، حافظ محمد یوسف صاحب کولو پوچھو جو مناظر اسلام مولانا محمد نواز چیمہ صاحب دے داماد نے، تواڈے امام نے. پوچھو پاک پیغمبر علیہ السلام بولے تھے آپ نے کی فرمایا. آپ بولے، آپ نے لب مبارک کھولے، میری سرکار نے موتی رولے. جیدہ سادہ لفظ ترجمہ تو سنان لگا
फरमाया तुसी बड़े चंगे हो, शैतान चंगा नहीं। मेरे सहाबा तुसी बड़े चंगे हो, शैतान चंगा नहीं। आओ मेरे दोस्तों, पाक पैगंबर अलैहिस्सलाम दी कैसी प्यारी शख्सियत, कैसा प्यारा जुमला ते कैसा प्यारा किरदार। मैं फिर इत्थे तर्जमा क्यों ना तुहानू सुनावा। अल्लाह दे के जमाल सोने नू सारे जग तो हसीन बना छड़िया। पाक पैगंबर अलैहिस्सलाम तो सदके जावा। अल्लाह दे के जमाल, अल्लाह दे के जमाल सोने नू सारे जग तो हसीन बना छड़िया। जिथे कोई नबी जा सकिया नहीं, रब सोने नू उथे पहुंचा छड़िया। अल्लाह दे के जमाल सोने नू सारे जग तो हसीन बना छड़िया। वाह वाह बुलिया मेरी जनाब दिया, वाह वाह बुलिया मेरी जनाब दिया, जिवे पत्तियां सुरख गुलाब दिया। सोने बुलियां खोलियां बुलियां, रायविंड वालियो सोने बुलियां खोलियां खोलियां जिस वेले सारे जग ते चानन ला छड़िया। चमके चेहरे ते लाट नूरानी है, सोना मुखड़ा अख सुल्तानी है। इना अखियां लोड़ ना अखियां अखियां, इना अखियां लोड़ न सुरमे दी, रब आप ही सुरमा पा छड़िया। इना अखियां अखियां, इना अखियां। जनाब चौधरी मोहम्मद याकूब पट्टी साहब दे मुंहों नारा निकल गया, तो फरमाना जरा। इना अखियां अखियां, इना अखियां, इना अखियां लोड़ न सुरमे दी, रब आप ही सुरमा पा छड़े। आखो सुबहान अल्लाह। इब्राहिम अदहम रहमतुल्लाह अलैह मेरे दोस्तों बड़ा सख्त दिया बादशाह, बड़ा सख्त दिया बंदा, बड़ा कौड़ा जिहा बंदा, बड़ा तत्ता जिहा बंदा। पर गल सुनिया जे, ठोकर लग गई। ठोकर किस बात दी लगी? पहला निरा सुल्तान सी, फिर अल्लाह ने सुल्तान उल औलिया बना दिता, रब ने वलियां दा सुल्तान बना दिता। एदा जेड़ा सी ना बिस्तर, एदे बिस्तर ते लौंडी सौ गई, बिस्तर ते लौंडी सौ गई, खादमा सौ गई जनाब, नुकरानी सौ गई। इनू गुस्सा चढ़ गया, ऐ कौन होवे? नुकरानी हो के मेरे बिस्तर ते सौण वाली, खादमा हो के मेरा बिस्तर विछाण वाली, मेरे बिस्तर ते सौण वाली कौन है? ये खादमा नुकरानी हो के कौन है सौण वाली? दुर्रा फड़िया, 1 2 3 4 5 4 5 6 3 4 5 दुर्रे मारे, कोड़े मारे। कहन लगा तू कौन है मेरे बिस्तर ते सौण वाली? पहला रो पई, बाद विच हस पई। गल सुनने वाली जे रायविंडियो, रायविंड वालियो गल सुनने वाली जे। पहला रो पई, फिर हस पई। कहंदा रोण दा ते पता मैनू लग गया, तेनू तकलीफ हुई है, तेनू पीड़ हुई है, तेनू दर्द हुई है, तां तू रोई है। हसन दा पता नहीं लगा, जरा हसन दा सबब भी दस। कहन लगी नाराज ना होवे ते तां दसनी आ, मैं 5-7 मिनट सुती हाँ, मैनू तो 5 दुर्रे ठुके ने, तू इन्नी देर दा सौण लगा, पता नहीं तेनू किन्ने पैणे ने। इन्नी देर दा तू सौण लगा, लापरवाही च सुता है, बेपरवाही च सुता है। मालिक दा पता नहीं, खालिक दा पता नहीं, रहमान दा पता नहीं, हाजत रवा दा पता नहीं, मुश्किल कुशा दा पता नहीं, पता नहीं तेरे नाल की बननी है। ऐसी गल दिल दे उत्ते लगी, सारी जिंदगी मालिक नू ही मनांदा रहा, सेज छड़ के जंगलों नू निकल गया। रब्बा जब तक राजी नहीं होएगा मैं घर नहीं आऊँ। मालका राजी हो जा, मालका खुश हो जा। आओ मेरे दोस्तों और बुजुर्गों, अजीज भाइयों, मुहब्बत ते प्यार दा पैगाम साडा ते मामला ही इंजदा है। साडा ईमान बड़ा कमजोर है। मौलवी साहब कहन और नमाज पढ़िया करो, सारे नमाज़ां शुरू कर दी, इधरों भी उधरों भी उधरों भी सारे मसीते आ गए।
پٹی برادران آ گئے، سیال برادران آ گئے جناب، سارے آ گئے، چودھری اختر سیال آ گیا، مولوی منظور آ گیا جناب، قاری ظفر آ گیا، شیخ آصف آ گیا، جمیل پٹی آ گیا، اسحاق پٹی آ گیا، قاری یوسف آ گیا، سارے آ گئے۔ آؤ بھائی مسیتے، آؤ نماز پڑھو۔ ایک ہور بیلی بھی اوکھا سوکھا ہو گیا آ گیا، لو مولوی جی کیوں پھر تسی تنگ جو کر دے ہو، آلو نماز پڑھ لئیے۔ نماز پڑھی، گاں مر گئی، گاں مر گئی، بڑا روڑا پاوے کہ مولوی پڑھا لیا، مگر چڑھے ہن پڑھا لیا نمازو، گاں مر گئی ہے۔ بچہ روڑا پائے، بچہ روڑا پائے، بچہ ماں دے بغیر تڑپے تے جناب، بے قرار تے بے چین ہوئے۔ ادھروں مولوی نو جناب ناراض ہو کے آیا، مولوی پڑھا لیا نماز، ادھروں بچے نو کہنا ہے چپ کرنا کہ میں 2 رکعتاں نہیں تھا، کرنا چپ تمہیں کہ میں 2 رکعتاں نہیں تھا، لگایا تمہیں سیدھا، ساڈا تے حال ہے۔ اسی اسے وقت پریشان ہو جانے ہیں، نماز دی وجہ تو انج ہو گیا، خدا را نماز پڑھن نال دکھ دور ہوندے نے، نماز پڑھن نال آسانیاں ہوندیاں نے، نماز پڑھن نال رب فضل کردا ہے، نماز پڑھن نال اللہ کرم کردا ہے۔ صدقے جاواں نماز پڑھن نال رب دی نظر کرم ہوندی ہے، سبحان۔ میں پھر کیوں نہ کہاں کرم کرم مولا، کر کرم کرم مولا، تیرا کر چھڑ کے جاواں ہور در تے، تیرا کر چھڑ کے جاواں ہور در تے، مینوں آندی ہے شرم مولا، کر کرم کرم مولا، کرم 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 مولا، کر کرم کرم مولا، تو ہی احد صمد اے بخش دے سب، سارے مل کے کہو آمین۔ تو ہی احد صمد، تو ہی احد صمد، تو ہی احد صمد اے بخش دے سب، رکھ ساڈا بھرم مولا، کر کرم کرم مولا، کرم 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 مولا، کر کرم کرم مولا۔ اور علماء کرام کو پوچھ لو، مکہ نمازیاں نال بھریا ہے، آج تسا ٹکٹ بھی رکھیا عمرے دا ایک ٹکٹ، جیڑا رات نو جلسہ سنے گا نا عمرے دا ایک ٹکٹ ملے گا۔ تے گل سنیا ذرا دھیان نال، مکہ نمازیاں نال بھریا ہے، مدینہ نمازیاں نال بھریا ہے، جدہ ریاض تمام الباحہ ابہا طائف قسیم بریدہ، میرے دوستو سارا عرب دی زمین نمازیاں نال بھری ہے۔ اور اتھے برکتاں کی نہیں ہے، ٹپا مار دینے پہاڑ پوٹ دینے وچوں سونا نکل آؤندا ہے، ٹپا مار دینے زمین تے تھلیوں تیل نکل آؤندا ہے، اسی رائے ونڈ لینڈ تو پار ٹپا مارنے تھلیوں ساپ نکل آؤندا ہے، اسی مارنے ٹپا ساپ ہی نیرا اترا نہیں نکلدا، دموں ہی نکل آؤندی ہے، سیاپا پہ گیا ساڈے واسطے، مصیبت بن گئی۔ آسمان تو آواز آؤندی ہے، جنہ میری زمین تے میری توحید نال وفا کرو گے، اونی زمین تواڈے نال وفا کرے گی۔ تسی جگہ جگہ اوتھے پیر فقیر امام بزرگ، اوتھے سجدہ اوتھے سجدہ اوتھے سجدہ اوتھے سجدہ، ڈر غیر اللہ دی نظر و نیاز۔ فرمایا میری توحید نال وفا کر کے وخا دے، میں رحمتاں بے بہا کر کے وخا دے۔ اسی کی کرنے ہو کھلو جا، اسی کی کرنے، ساڈا کی حال ہے۔ اور میرا پتر میں جمعہ پڑھا رہے ہیں، تساں سمجھیا مولوی منظور ہفتہ پڑھانا آیا ہے، ادھر توجہ فرمانا، غور کرنا ذرا، ساڈا حال کی ہے۔ حافظ محمد بن بارک اللہ لکھوی، سارے کہو رحمت اللہ علیہ، ایک جگہ نماز پڑھنے لگے، بڑے نمازی لوگ ہوندے سن۔ حافظ محمد یا صاحب، عزیز میر محمدی رحمت اللہ علیہ، بڑے اللہ دے ولی، حضرت مولانا قاری محمد یا صاحب شرک پوری رحمت اللہ علیہ، بڑے اللہ دے ولی، مولانا محی الدین لکھوی رحمت اللہ علیہ، بڑے اللہ دے ولی، مولانا معین الدین لکھوی رحمت اللہ علیہ، بڑے اللہ دے ولی، حافظ محمد بن بارک اللہ لکھوی رحمت اللہ علیہ۔ جا رہے نے، نماز دا ٹائم ہو گیا، ڈاچی نو بنیا، نال دربار سی، ملنگ بیٹھے سن، دربار ملنگ بیٹھے سن، ادھر مسجد سی ادھر قبر سی، جناب ڈاچی نو بنیا نماز پڑھن لگے،
تے ملنگاں نو کہندے نے یار ڈاچی دا ذرا خیال کریا جے۔ ملنگ ایڈا اتر مال کہن بابا ایتھے ڈاچی نہ بن، ساڈا بزرگ ڈاچیاں نو چنگیا نہیں سمجھدا۔ دسو بزرگ قبر ہی ستا ہے، ملنگا وکھرا کٹا کھولیا، وہ کہا ساڈا بزرگ ڈاچیاں نو چنگیا نہیں سمجھدا۔ کہنے لگے کوئی ایسی گل نہیں، میں انہیں نماز پڑھ کے آیا، تسلی نال نماز پڑھی محمدی صاحب، گل سنن والی جے، تسلی نال نماز پڑھی، نماز پڑھ کے سجدہ کیتا، قیام کیتا، رکوع کیتا، بڑی تسلی نال نماز ادا کیتی، سلام پھیریا، واپس آئے دیکھیا کی ڈاچی زمین تے بے ہوش پئی ہے، بڑا مسئلہ گڑبڑ ہویا پیا، بڑا مسئلہ خراب ہویا۔ بڑا ملنگ کی آندے نے چنگا نے اے نہ ہن اٹھی، اے مکی مکی اے مر گئی، مک گئی، ختم ہو گئی، پٹھا بہ گیا، بالکل فل بٹا فل، بالکل خات کام مک گیا، ہن نہ اٹھی۔ حافظ صاحب بڑے مواحد بندے سن، اللہ والے سن، اللہ نال پیار، قاری سعید اللہ سعید صاحب رب نال بڑا انہاں لوکاں دا پیار، لتر پھڑیا ماریا ڈاچی نو، اللہ اکبر، اٹھ کے بہ گئی، دوسرا لتر ماریا، لا حول ولا قوت الا باللہ، ڈاچی کھڑی ہو گئی۔ تے ملنگ گلاں کرن اپنے بزرگ نالوں تگڑا ہے، آ تہاڈا عقیدہ ہے، وہ مسلمانوں وہ تسی انج دے ہو گئے ہو، خدا رائے ہو جے کم نہ کرو۔ آؤ تو انہوں دسا مالک نال کہ ہو جے تعلق قائم کریے، مولا سجدے چ سر ہووے تیری حمد و ثنا ہووے۔ بول دے کیوں نہیں؟ واٹ از پرابلم؟ تو انہوں مسئلہ کیے سارے بولو، انج نہ کرو، انج نہ کرو۔ میں چاہنا ہوا جویں تساں آج اس بیکار بندے گناہگار آج دن کسار بندے دے نال پیار کیتا ہے، جنہیں تساں استقبال وچ نعرے مارے، میرا دل کردا ہے اونیاں قرآن دیاں ایتاں تے نال تانوں ترجمہ سنا دیاں۔ مولا سجدے چ سر ہووے تیری حمد و ثنا ہووے، میرے ہونٹاں تے ہر مشکل، میرے ہونٹاں تے ہر مشکل دے وچ تیرا ہی نہ ہووے، مولا سجدے چ سر ہووے تیری حمد و ثنا ہووے۔ نبی ہومر ولی ہومر سارے تیرے سوالی نے، کئی پیر ویکھے میں جڑے بچیاں تو خالی نے، اونا راہواں تے چل توں وی، اونا راہواں تے چل توں وی، جھڑی اللہ دی راہ ہووے، مولا سجدے چ سر ہووے تیری حمد و ثنا ہووے، تیرا در چھوڑ کے اللہ کسی در میں نہ جاواں گا، مصیبت وچ قبراں تے ترلے میں نہ پاواں گا، مدد منگے تیرے کولوں، مدد جمیل پٹی صاحب، مدد منگے تیرے کولوں، میری ایسی زبان ہووے مولا سجدے چ سر۔ تو میرے عزیزوں اور بھائیوں، اس مالک نال اس طرح دا تعلق قائم کیتا جائے۔ مالک کائنات نے جس وقت فرمایا میرے ملائکہ جو میں جاننا تسی نہیں جان دے، اگے سننا ذرا، قرآن اس بات دا تذکرہ کر رہا ہے، وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ فَقَالَ أَنبِئُونِي بِأَسْمَاءِ هَؤُلَاءِ۔ اگے قاری صاحب، إِن كُنتُمْ
کنتم صادقین فرمایا اینا ناما دی خبر دیو او ملائکہ دسو نام جڑے میں آدم علیہ السلام نو سکھائے اینا ناما دی خبر دیو فرشتیاں دے الفاظ قالو سبحانک اللہ تیرے قرآن تو صدقے مالکہ تو کتنا مہربان ہے ربا تو کتنا مہربان مل کے ایک واری کہو سبحان اللہ پیار نال کہو ذرا گرج کے کہو قالو سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اے اللہ تو پاکے تو ہی جاننا ہے اسی نہیں جان دے ربا تو ہی جاننا ہے اسی نہیں جان دے جدا ترجمہ پنجابی جو بندا ہے ربا تیریاں تو ہی جانے سبحان آؤ تو انو قرآن پاک دی اور ایک سناوا جمعے دا ٹائم بڑا مختصر جہاں ہوندہ ہے گل سنو ذرا قرآن پاک وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ أَأَنْتَ قُلْتَ لِلنَّاسِ اتَّخِذُونِي وَأُمِّيَ إِلَٰهَيْنِ مِن دُونِ اللَّهِ قَالَ سُبْحَانَكَ مَا يَكُونُ لِي أَنْ أَقُولَ مَا لَيْسَ لِي بِحَقٍّ إن كنت قلته فقد علمت تعلم ما في نفسي ولا أعلم ما في نفسك إنك أنت علام الغيوب اللہ کریم نے قیامت والے دن عیسیٰ علیہ السلام دے بارے قرآن کے اندر رب کائنات پوچھن گے اے میرے عیسیٰ علیہ السلام کیا تساں آکھیا سی کیا تساں لوکانو آکھیا سی منو تے میری مانو اللہ تو سوا الہ بنا لو عیسیٰ علیہ السلام کی کہن گے قال سبحانک تسی پاکو اگے ترجمہ سننا ما یکون لی ان اقول ما لیس لی بحق جدا پنجابی ترجمہ بندا ہے سونیا خالقہ تے مالکہ بھلا میری اینی جرت ہے کہ عیسیٰ ہو جی گل کرے ہائے ہائے عیسیٰ دی جرت نہیں کہ ہو جی بات کرے نال لفظ سننا نالی لفظ سننا ادب کنا ہے اے تے عاجزی انکساری ہے ہن ذرا ادب سننا ان کنتو قلتو فقد علمتا اگر میں آکھے ہے تسی جان دے ہو کیوں تسی میرے پیتاں نو جان دے ہو منو تواڈے پیتاں دا پتہ نہیں علامہ اقبال رحمت اللہ علیہ دی عاجزی یاد آ گئی انکساری یاد آ گئی کہندے نے یا اللہ قیامت والے دن سب تو وڈی نا میری ایک عرض ہوئے گی دھیان نال سنیا جے اللہ قیامت والے دن سب تو بڑی میری عرض ہوئے گی یا اللہ قیامت والے دن مینوں پوچھی نا ربا سونیا میں دسن جوگا نہیں اللہ حساب نہ لیا جے مالکا اقبال کو حساب نہ لیا جے میں حساب دین جوگا نہیں تے اگے ہون اے تے ہوئی عاجزی اگے ادب سن لو اگر تساں پوچھنا ہی ہے کیوں تسی مرضی آلے ہو مرضی دے مالک کو میرے رب جی اگر تساں پوچھنا ہی ہے تو پھر میری ایک اور درخواست ہے مینوں نبی علیہ السلام دی ذات پاک دے کول نہ پوچھے آجے کتے میں سونے دے کول شرمندہ نہ ہو چودھری محمد اختر سیال صاحب دیکھو عاجزی دیکھو انکساری دیکھو خدا دی قسم کدی علم تے مان نہ کرنا عمل تے مان نہ کرنا تہجد تے مان نہ کرنا تعداد تے مان نہ کرنا کدی بازوان تے مان نہ کرنا صدارت وزارت تے مان نہ کرنا حکومت تے فوج تے مان نہ کرنا جدوں کتے مان کرن دی واری آئی تے رحمان تے مان کریا رحمان انج کہہ لو ٹرمپ تے مودی سوال پیا کردہ ٹرمپ کو پتہ کی کہندہ
कहता 10 कुत्ती के बच्चे 2 मर गए, बाकी कितने बचे? 10 कुत्ती के बच्चे 2 मर गए, बाकी कितने बचे? उस आख्या 2, एक तू ते एक मैं। इन्हां लानतियां ने मुसलमानों तड़ियां लानियां शुरू की ने, पाकिस्तान में हम ऐसे करेंगे, पाकिस्तान में हम ऐसे करेंगे। थोड़ी भैन विआही इत्थे पाकिस्तान, पूरा मुंह ते करो जरा, मार मार के लितर बूथियां तुहाडियां भन देंगे, जरा इधर मुंह ते करो। वो तुहानू ते रायविंड तबलीगी जमात वाले कहना इनको पकड़ो जरा, इनको लंबा करो, पकड़ो जरा, जूते मारो इनको और इनको पानी पिला पिला कर मारो। ये बेगैरत कितने कुत्ती के बच्चे हैं, ये जलील है, ये कमीने हैं, ये क्या समझते हैं हमारे मुल्क को? और साढ़े बाबे 70-70, 80-80 साल, 90-90 साल दे काफरो तुहाडे चौडे ला देंगे, मोछे पा देंगे। तुहानू पता नहीं, सोया हुआ शेर जब जाग पड़ता है तो शेर ही होता है। ए मुस्तफा दे गुलाम, जेड़े मुस्तफा दे उम्मती ने, ये अल्लाह दे शेर ने। दुआ करो अल्लाह इस्लाम नू जिंदा रखे, दुआ करो अल्लाह पाकिस्तान दी हिफाजत फरमाए। मैं जी गल तुहानू सुना रहा, हजरत ईसा अलैहिस्सलाम की कहणगे अल्फाज, काला सुबहानक, अल्लाह जी तुसी पाक हो। अगे सुनना जरा दोस्तों, ध्यान करया जे, तवज्जो फरमाए। हजरत यूनुस अलैहिस्सलाम रब दा कुरान ऐलान करदा है, वज़न्नून इज़ ज़हबा मुगाज़िबा फ़ज़न्ना अल्लन नक़दिर अलैहि फनादा फी ज़ुलुमात अल्ला इलाहा इल्ला अंता सुबहानक इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन फस्तजबना लहू व नज्जयनाहु मिनल गम व कज़ालिका नुंजिल मुमिनीन। हजरत सुलेमान हजरत यूनुस अलैहिस्सलाम मच्छी दे पेट में हजरत यूनुस अलैहिस्सलाम की कह रहे ने, ला इलाहा इल्ला अंता सुबहानक, मिलके कहो सुबहान अल्लाह। और कदी अल्लाह नाल इंज दा भी तल्लक कायम करेगा। पंजाबी बोली रब नाल जिन्हों कुरान दी आयत ना आए, जिन्हों खालिद खान साहब जिन्हों हदीस पाक दा मफहूम याद ना होए, अल्फाज याद ना हो, वो पंजाबी च याद कर लवे। आख्या करो, मेरे कोल बांधे अंबार अल्लाह। चौधरी करामत जट साहब ध्यान करना, मर्दे मोमन मर्दे हक ध्यान करना, इंज तरला अल्लाह दा तरला, मेरे कोल बांधे अंबार अल्लाह, तेरी सिफत सत्तार गफ्फार अल्लाह, तेरी ठाठ रहमत दी बदियां नू धोवे, मेरे जे आसी क्यों बेआस होवे, मेरे जे आसी क्यों बेआस होवे, गुनाहगार आजिज़ हाँ बेकस बेचारा, गुनाहगार आजिज़ हाँ बेकस बेचारा, मगर तेरी रहमत दा मौला सहारा, मैं हर वेले तेरे दुआरे तो मंगा, तू देंदा ना थके मैं लैंदा ना संगा, मेरी हर वेले ए हो इल्तिजा है, मैं बंदा हाँ तेरा तू मेरा इलाह है, मैं बंदा हाँ तेरा तू मेरा इलाह है, कबर दे अज़ाबों भी कर दे आसानी, तेरी मेहरबानी तेरी मेहरबानी, महशर दी सख्ती भी नेड़े ना आवे, जाम साकिए कौसर बार बार पिलावे, हर वेले अल्लाह करा मैं दुआवा, क़यामत नू हसदा मैं जन्नत नू जाऊं। सारे उच्ची आवाज में कहो आमीन। मेरे अजीजों और भाइयों सुनिया जरा, हजरत मूसा अलैहिस्सलाम कहते नहीं, या अल्लाह मैं तेनू वेखना चाहना, रब्बे अरिनी अंजुर इलैक, या अल्लाह मैं तेनू वेखना चाहना। मकसद भला की सी, ऐ परवरदिगार तू आप एडा सोना, तेरी बात तेरा कलाम एडा सोना है, रब्बा पता नहीं तू आप किड्डा सोना होएगा। एक मौलाना साहब ना तकरीर करन,
پتہ تقریر کرن تے کہن کی کہن اللہ پاک دی تے نبی پاک دی معراج والی رات جفی پہ گئی مالک نے جفی پا لئی سونے دے نال سونے نے جفی پا لئی رب رحمان دے نال نبی سلطان نے جفی پا لئی رحمان دے نال رحمان نے جفی پا لئی نبی سلطان دے نال دے گھر اہل حدیث ایک بابا جی سن بابا جی نے ڈانگ پھڑی ڈنگور پھڑیا سوٹا پھڑیا مولوی جی کتھے لکھیا ہے اکھے جی سمہ دنا فتدلہ فکانا کعبہ قوسین او ادنا ہور نیڑے بزرگو یہ مانا جفی بندا ہے تے بابا جی فرماندے نے مولوی جی پئی تے نہیں پر جی اپنے ابے دا تے اج پا کے جائیں اج جفی پوا کے جائیں کیوں مولویوں کولوں وعدے کردے ہو پاک پیغمبر علیہ السلام نال محبت دا اے ہوئی انداز ہے جو سونے نے فرما دیتا ہے جہان ایک پاسے ہو جائے او دے وچ وعدہ کاٹا نہ ہوئے جان جاندی ہے تے جائے سونے دے لفظ کہیا ہویا وچ وعدہ کاٹا نہ آئے سارے کو وہ مل کے صلی اللہ علیہ وآلہ وسلم آخری گل حضرت موسیٰ علیہ السلام کہتے ہیں یا اللہ میں تینوں ویکھنا چاہنا اللہ پاک نے فرمایا لن ترانی میرے موسیٰ تو منو ویکھ نہیں سکتا ولیکن انظر الی الجبل فإن استقر مکانہ فسوف ترانی اس پہاڑ وال ویکھ اگر پہاڑ اپنی جگہ تے قائم رہا تو منو ویکھ لویں گا رب دا قرآن فلما تجلى ربه للجبل جعله دكا وخر موسى صعقا فلما افاق قال سبحانك اللہ نے نور دی تجلی پائی موسیٰ علیہ السلام بے ہوش ہو گئے جدو ہوش آیا پہلا جملہ ہوش آیا پہلا جملہ رائے ونڈ والے ہو پروانے ہو ہوش آیا پہلا جملہ فلما افاق جدو ہوش آیا قال سبحانک اللہ جی تسی پاک ہو اللہ جی تسی پاک ہو تبت الیک اللہ جی تہاڈیاں تسی ہی جانو تسی پاک ہو اس مالک دیاں تعریفاں کریا کرو حمداں کریا کرو ثناواں کریا کرو میں بہت بہت شکریہ ادا کرنا رائیونڈ دی جماعت دا اور پٹی برادران دا سارے عوام الناس دا سارے شہر دا جنہاں نے اس گناہگار نال محبت اور پیار کیتا ہے اور میں اللہ دی رحمت اس دے فضل اور اس دے کرم دا کیویں شکریہ ادا کرا مالک بڑا مہربان ہے جنہیں محبتاں کروائیاں تواڈے نال پیار پایا اے پاک پیغمبر علیہ السلام دی ختم نبوت دے نال وفا دا نتیجہ ہے نبی علیہ السلام نال محبت اور پیار پاک پیغمبر علیہ السلام دے ادب و احترام دا میرے دوستو نتیجہ ہے تیسری بات ہے ماں باپ دی دعا دا نتیجہ ہے اج میں بڑی گل سوچی ہے اج زندہ ہوندی امی جان اج زندہ ہوندے ابو جان تے انہاں دے نال میں حاضر ہوندا رائے ونڈ دے اندر اور محبتاں ویندے تے پیار ویندے تے نال ہی کہندے منظور صاحب پتر عرش والے نے ساڑیاں دعاواں قبول فرما لیاں نے آج جو قبرستان چرام کر رہے نے سارے دعا کرو اللہ میرے پیارے والدین دیاں قبرانو اللہ جنت دے باغیچے بنا دے جنہ جنہ دے والدین فوت ہو گئے میں دعا کرنا اللہ سارے دے والدین نو جنہ جنہ دے فوت ہو گئے انہ دے والدین نو اللہ کروٹ کروٹ جنت عطا فرمائے حضرت علامہ ڈاکٹر ریاض الرحمان یزدانی صاحب یزدانی شہید رحمت اللہ علیہ دے چھوٹے پائی وہ بھی تشریف لے آ رہے نے مناظر اسلام مولانا محمد نواز چیمہ صاحب وہ بھی آ رہے نے رات علماء کرام دے خطابات ہون گے میں بھی جمعہ پڑھا کے ایتھے ہی ہاں انشاءاللہ اینڈ دے اتے دعا میں انشاءاللہ تواڈے کولوں کروانی ہے تساں کرنی ہے سارے ہی ایتھے ہاں انشاءاللہ ہن تساں نماز بڑی تسلی نال ایک بھائی جان کہہ رہے سن صفاں دا بڑا خیال کریا جے تاکہ صف سیدھی رہے وآخر دعوانا ان الحمدللہ